محمد تو پہلا زمین آسمان وچ اوے توجہ نال سنی 44 چک دے رہنا لیا میں طالب علم بڑی دوروں تیرے واسطے محبت دے جملے لے کے آیا ماں میں گناہگار ضرور ہاں پر اپنے پیغمبر دی جدوں مدح بیان کرنا تے دلوں کرنا وا تو ہی توجہ نال دل لا کے سن لینا محمد تو پہلا زمین آسمان وچ محمد انا نہیں سی پر دو جہاں وچ اجے شک میں مادر چ ہے سن پیغمبر کئی دفعہ ستیاں ہویاں خواب دے اندر مائی آمینہ نو بتایا گیا سی قدرت والو سبق پڑھایا گیا سی قدرت والو سبق پڑھایا گیا سی نی مائی آمینہ تیرے بیٹے جیسا کروڑی نہ لکھی تو نام صدا سونا محمد ہی رکھی تو نام صدا سونا محمد ہی رکھی اور میرے پیغمبر آگے نے آندے نے محمد دے چاچے تے بابے تے تائے محمد جے 7 دن تے ہوئے تے آئے اوے دعوت تے بندے تے کہندے نے سارے محمد دے دادے نو آندے نے سارے عبداللہ دی بن کے نشانی جو آیا کی نام لڑکے دا رکھیا رکھایا حضرات دادا جی آندے نے میں دا نام محمد رکھے آئے صلی اللہ علیہ وسلم آندے نے بڑا عجیب جیا نام ہے بڑا انوکھا جیا نام ہے نا دادا جی آندے نے بے جو سرداروں علی تے نام سنیا جے میرے پوترے دا منہ تے ویکھو تے صحیح نا او دا چہرہ تے تکو دے سے آندے نے جادا دے نے سنیا تے اندر صدائے میرے سونے نبی نو گودی وچ لے آئے سردارانو کہندے نے اکھاں تے چکو میرے سونے بچڑے دا مکھڑا تے تکو اوے جنوں تک تک کے نہ رج دیاں اکھاں میں او دا نام محمد نہ رکھاں تے کی نہ ہم رکھاں